اے نیزہ ایک نے ماریا وچ سینے پھر تیراں دمی برسون لگ پے اے ول کعبے سجدے کرن والے ہتھی اپنے کعبے لٹون لگ پے سارے قربان ہو گئے ہن مولا حسین پاک دی واری آئی ایک ایک کر کے ٹر گئے سارے ہن آئی حسین دی واری ایک ایک کر کے ٹر گئے سارے ہن آئی حسین دی واری پہنے آکھے میں صدقے ویرا میری جان تیرے تو واری حضرت امام علی مقام امام حسین پاک آپ نے تیاری شروع فرمائی ہے شمشیر حیدری نو پکڑ لے آوے دستار رسول نو سر تے سجایا آوے میرے مولا حسین نے فرمایا اے شہربانو اللہ حافظ شہربانو تیرا سرتاج من جا رہے آوے میں نبی پاک دے دین دی رکھوالی واسطے جا رہے آواں اپنے مصطفیٰ دے دین دی آن واسطے جا رہے آواں سیدہ شہربانو نے مولا حسین دے قدم مبارک پکڑے نے دامن حسین نو پکڑ لیا قدمین حسین تے ہاتھ رکھ کے سیدہ شہربانو وفادار بیوی آپ دی بارگاہ وچ عرض کر دیاں نے آقا سرتاج من روک دیتے نہیں پر میں ایک بات دس جاؤ نا جدوں تیاں اجڑن سورے اجڑن تے پیکے ٹر جاندیاں نے پیکیوں اجڑن تے سورے آ جاندیاں نے آقا مینوں دسو نہ میرے سورے رے نہ پیکے رے میں کدھر جاواں تسی جا رہے ہو میں کدھر جاواں مینوں کدے سہارے چھوڑ کے جا رہے ہو میرے آقا حسین نے فرمایا شہربانو فکر نہ کر جدا کوئی نہ ہووے او دا خدا تے خدا دا مصطفیٰ ہوندا ہے او دا خدا تے خدا دا مصطفیٰ ہوندا ہے میرے مولا حسین پاک ہن اس خیمے چو چلے ادھر خیمے وال چلے میرے مولا حسین آہستہ آہستہ گردن جناب جھکی ہوئی ہے اے کنہ دے خیمے وال میرے آقا حسین چلے نے علی دیاں تھیاں میرے آقا حسین دیاں ہمشیرہ حضرت ثانی زہرا سیدہ زینب سلام اللہ علیہا دے خیمے وال میرے آقا حسین چلے حضرت ام کلثوم دے خیمے ول چلے نے مولا حسین ٹر دیاں اس ویلے خیمے دے وچ پہنچے شہزادیاں اٹھ کے استقبال کیتا ہے علی دیاں جائیاں ویکھ کے اٹھ کے استقبال کیتا وے میرے مولا حسین نے فرمایا بیٹھ جاؤ عرض کیتی بھائی جان لگدا ہے تسی میدان کارزار ول چلے ہو فرمایا ہاں علی دیاں جائیاں او سمجھ گئیاں ہو میں بھی اپنے نانے دے دین نو بچاؤن واسطے جا رہے ہاں کیوں اے ہو شرط ہے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے اے ہو شرط ہے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی پر اج نانے دا زندہ اسلام رہ جائے میرے مولا حسین نے فرمایا ہاں آخری وار اپنے ویر نو ویکھ لو آخری زیارت کر لو علی پاک دیاں جائیاں اللہ اکبر انج کر کے آقا حسین دے سینے نال لپٹ گئیاں نے ایک نے اس کندھے تے سر رکھ لیا ایک نے اس کندھے تے سر رکھ لیا مولا حسین پاک اپنی ہمشیر نال پیار کر رہے نے فرمایا علی دیاں جائیاں او صبر دا دامن نہ چھوڑیو میں تواڈے واسطے اپنے شہزاد زین العابدین نو چھوڑ چلے آواں حضرت زین العابدین تواڈے نال رہے گا زین العابدین میریاں بیٹیاں میریاں بہناں دی حفاظت کرے گا اے شہربانوں دے قدس رکھے اجے پردے دو اپنا پردہ نہیں اتارنا وال نہیں نوچنے سینہ گوپی نہیں کرنی یاد رکھے اجے تسی خان وعدہ رسول دیاں تیاں ہو تسی علی دیاں جائیاں ہو تسی سیدہ زہرا دیاں
بیٹھیاں ہو، یہ سینہ گوپی نہیں کرنی، یہ وال نہیں نوچنے، صبر دا دامن نہیں چھوڑنا، صبر دا دامن تھام کے رکھے آجے، کیوں تسی خان وعدہ رسول ہو، علی دیاں جائیاں ہو، مولا حسین پاک نے جس ویلے اجازت چاہیے، سیدہ زینب سلام اللہ علیہ اپنے ویر نو کہندیاں نے ویرا علی دیاں جائیاں روک دیاں تے نہیں، ایڈے خاص مشن تے جا رہے ہو، پر ایک آرزو ہے سخی علی دے بیٹے ہو، ہاتھ چک کے ساڑے آستے دعا کر جاؤ، علی دلال دعا کر جاؤ۔ مولا حسین نے فرمایا تسی سیدہ زہرا دیاں جائیاں ہو، میرے آستے دعا کرو، میرے قدم جڑے نے لڑ کھڑا ہونا، میں ثابت قدمی دے وچ رواں۔ سیدہ زینب سلام اللہ علیہ عرض کر دیاں نے ویرا دعا تو کر، کیوں تو جا رہا میں تیرا امتحان مکن والا ہے، ساڈا امتحان شروع ہون والا ہے، ویرا دعا کر جا۔ مولا حسین پاک آپ نے دعا فرمائی، ہن چلے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا، وہ جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ میرے مولا حسین چلے نے، ادھر جناب حضرت زین العابدین نو سینے نہ لایا، عرض کیتی بابا میں جاواں گا، میرے ہوندیاں تسی نہیں جاؤ گے، فرمایا پتراؤ تینوں رکھن وچ راز ہے، آؤ حسین دی نسل تیرے وچوں چلے گی، حسین دی نسل تیرے وچوں چلے گی، اس واسطے تینوں رکھن وچ راز ہے۔ آکھیا بابا جے نسل چلاؤن دی گل سی، میرے ویر علی اکبر جو ہم شکل رسول سی انہاں نو رکھ لیندے، فرمایا پترا اے دے وچ وی راز ہے، تیری ماں تے او دی ماں وچ فرق ہے، جڑی شہزادہ علی اکبر دی ماں ام لیلا وے، تیری ماں شہر بانو ہے، ام لیلا دا نکاح پڑھون والا ہو رہے، تیری ماں دا نکاح عمر نے میرے نال پڑھایا وے، میری نسل وچوں جیڑا ہوئے گا عمر دا حیا کرے گا۔ تینوں اس واسطے رکھ رہے ہاں پتر، میری نسل وچوں جڑا سید صحیح پیور سید ہوئے گا نا، وہ کدی بھی میرے عمر نو غلط نہیں آکھے گا، عمر فاروق دے بارے زبان درازی نہیں کرے گا، وہ ہمیشہ تیرے بابے دے نکاح خاندان ادب تے حیا ہی کردا رہے گا۔ اللہ اکبر۔ مولا حسین پاک چلے اس دین دی سربلندی واسطے، اس دین دی عظمت واسطے، رب کعبہ دی قسم دین مٹ جاتا اگر خون نہ دیتے اپنا، دین مٹ جاتا اگر خون نہ دیتے اپنا، میرے محمد کے گرانے والے آقا حسین مصطفیٰ دے خانوادہ پاک دے اے چشم و چراغ اگر خون نہ دیندے، نہ محراب ہوندا، نہ مسجد ہوندی، نہ ممبر ہوندا، نہ خطبے ہوندے، نہ قرآن ہوندا، نہ اسلام ہوندا، نہ ایمان ہوندا، ہر پاسے دل سیاہ ہونے سن، ہر پاسے نظراں جڑیاں کفر والے پاسے ہونیاں سن، اگر اے دین اسلام تیرے میرے تک باقی ہے وے، محمد دے رب دی قسم ہے آقا حسین دی عظیم قربانیاں دا نتیجہ ہے۔ یہ کنہ دا نتیجہ ہے؟ میرے حسین دی عظیم، بولو تے صحیح، میرے آقا حسین دیاں قربانیاں دا نتیجہ ہے۔ آقا حسین چلے، فرمایا بیٹا یاد رکھی، چند وصیتاں فرمائیاں، فرمایا یاد رکھی تیرے نال پردے داراں نہیں۔ ارے کون کہتا ہے کہ سر سے چادر اتری، ایڈا ظلم نہ کرو، اپنیاں تقریراں نو رنگ دین والے ہو، ایڈا ظلم نہ کرو، تو انو علم نہیں کہ او دیاں جائیاں نے، او دیاں تیاں نے، کنہ دے بارے بک بک کر دیو کہ چادراں کھچ لیاں، اے انہ دیاں تیاں نے۔ سیدہ زہرا پاک دی چادر مبارک اگر سر اقدس تو تھوڑا جا پیچھے ہٹے، گھر بیٹھیاں ایک وال چادر چو باہر آ جاوے، سورج اپنیاں کرنا چھپا جاندا ہے۔ رب محمد دی قسم اگر کربلا معلہ دے میدان دے اندر شہزادیاں دے سر تو چادر کھچی جاندی تے قیامت تو پہلا قیامت برپا ہو جانی سی۔ یہ ظلم ہے، زیادتی ہے خانوادہ مصطفیٰ دے ان عظیم افراد دے نال جڑا اے بک بک کرے کہ چادراں اتریاں، نہ ہرگز ایسا نہیں۔
قیامت تو پہلا قیامت آ جاندی اگر ایسا ہوندا، میرے مولا حسین چلے، آقا حسین پاک چلے، جس لے ٹرے نا تے کی ویکھیا ایک ڈاچی سوار پہ آوے، آپ دی نظر پئی تے خیمیاں دی بیک والوں ایک ڈاچی سوار پہ آوے، آپ نے فرمایا اتھے رک جا، اجے حسین زندہ ہے، یاد رکھ علی دیاں تیاں دے اگے خیمے ہی، اتھے ہی رک جا، ٹھہر جا، اگے نہ آویں۔ آپ نے سمجھیا کوئی بے ایمان جڑا بیک تو حملہ کرنا چاہتا ہے، تے اس نے ہاتھ بن کے عرض کیتی آقا میں کوئی غیر نہیں، دشمن نہیں، میں تے غلام ہاں، میں تے آل رسول دے گھرانے دا غلام ہاں، بولو میں تے آل رسول دے گھرانے دا غلام ہاں، آقا میں کوئی غیر نہیں، میں دشمن نہیں، میں غلام ہاں، میں مدینیوں آیا ہاں، تہاڈی بیٹی سیدہ سغرا دا قاصد بن کے آیا ہاں، جس سغرا نو مدینہ پاک چھوڑ آئے ہو نا، وہ سغرا دا قاصد بن کے آیا ہاں۔ مولا حسین نے جا ویکھیا سنیا، اللہ اکبر، اکھاں بھج گئیاں، قریب بلایا، بلا کے فرمایا آن والے مہماناں، جدوں مہمان آوے انہوں پانی پلایا جاندا ہے، انہوں کھانا کھلایا جاندا ہے، تکلفات دا اظہار کیتا جاندا ہے۔ او ویکھ میرا علی اکبر پیاسا ٹر گیا ہی، او ویکھ میرا علی اصغر پیاسا ٹر گیا ہی، آن محمد پیاسے ٹر گئے نے، اے پانی دی اس مقام تے بوند بھی نہیں، تے جا ٹر جا کدرے اے یزیدی کتے تیرے تے حملہ نہ کر دین، جا کے آکھیں اے میری سغرا نو پیغام دے دیویں، سغرا اپنے ویرانو نہ اڈیکی۔ اب بولت نہیں دیتی تقدیر نے، وگرنہ ضرور علی اکبر آندا، ضرور علی اکبر آندا۔ خط دیتا مولا حسین پاک نو، سیدہ سغرا پاک دا خط کی لکھیا ہے، سب پردیسی وطنی آئے، سب پردیسی وطنی آئے، وے توی اکبر موڑ مہاراں، وعدہ کر کے امڑی جایا، میریاں لین نہ آیوں سارا۔ مولا حسین پاک نے قاصد نو فرمایا جلدی نکل جا، وے خونی میدانی، اے ہر پاسے خون ہی خون نظر پہ آؤندا ہے، جلدی واپس پرت جاؤ، کدھرے ظالم تیرے تے حملہ نہ کر دے، جا میری سغرا نو آکھی کہ ہر پاسے خون ہی خون ویکھے آوے، خونی میدان سجیا وے کے آیا ماں، تیرے ویر محمد دے دین تو قربان ہو گئے نہیں۔ علی اکبر نے اپنی جوانی لٹا دیتی ہے، میرے آقا حسین جڑے ویلے چلن لگے، شہزادی حضرت سکینہ چھوٹی جی عمر 6 سال دی عمر ہے، میرے آقا حسین دے دامن نہ لپٹ گئی، عرض کیتی ابا کدھر جا رہے ہو؟ فرمایا بیٹی چل خیمے میں ٹر جاؤ، جاؤ خیمے دے اندر چلی جاؤ، دامن حسین نو پکڑ کے عرض کیتی ابا ایک مسئلہ تے دس دے جاؤ، اے تے دسو لوگ یتیم کنو آخ دینے؟ میرے آقا حسین نے سینے نہ لا لیا، شہزادی نو پیار کیتا، فرمایا فضا لے جا میری بیٹی نو، فرمایا بیٹی فکر نہ کر، چند لمحے بعد لوگ تینوں بھی یتیم آکھن گے، لوگ تینوں بھی یتیم آکھن گے، بیٹی یتیم انہوں آخ دینے جدا باپ ٹر جاوے۔ دامن حسین نو پکڑ کے آکھیا بابا تسی نہ جاؤ، فضا لے جا میری بیٹی نو، جس لے خیمے دے اندر لے کے ٹر گئیاں نے۔ مولا حسین جس ویلے سواری تے سوار ہون لگے، ادھر خیال آ گیا جدوں معراج نبی نو ہویا، جبریل براق تھمایا، جدوں علی والخیبر چلے، اے نبی پاک نے آپ چڑھایا، اج نہ رہا کوئی چڑھاون والا، اے جدوار حسین دا آیا، خیمیوں بی بی زینب نکلی، برقع منہ تے پایا، پکڑ رکاب سواری دی، آکھے لے چڑھ امڑی دے آ جایا۔
میرے مولا حسین ان چلن لگے نے، ادھر سواری چل دی نہیں پئی، آقا حسین فرمان لگے سواری کیوں نہیں ٹر دی؟ اللہ دی بارگاہ چرد کیتی مولا یا رب العالمین زبان دیتی آؤ بولن دی جسارت دے دے، میں علی دے لال نال گل کرنا چاہنی ہوں۔ عرض کیتی آقا اگر تسی حکم دیو میں اگ وچ چھال مار جاواں، تسی حکم دیو میں سمندر دے وچ چھلانگ لگا جاواں، پر آقا میں کیویں ٹراں؟ او خیمے دی اوٹ وچ سیدہ سکینہ ہاتھ بن کے کھڑی تے فرما رہیاں نے سواریے نہ جاویں نی سواریے نہ جاویں، تیرے ٹرن دی دیر میں یتیم ہو جانا ہی، نہ جاویں نی سواریے سویر تو لے کے جنوں لے کے گئی ہیں واپس کسے نو لے کے نہیں آئی، میرے بابے نو لے کے نہ جاویں۔ سواری نو کہہ رہیاں نے میرے آقا حسین پاک نے الوداع فرمائے، مختصر عرض کردہ جانا سواری نو ٹوریا میدان کارزار دے اندر گئے نے، کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، ہر پاسے جنابے والا کب کبھی تاری ہو گئی، یزیدی کتے گھبرا گئے نے، گھبراہٹ دا شکار ہو گئے نے، یزیدی کتے کمب گئے، کون آیا جدیاں رگاں چ حیدر کرار دا خون ہے؟ مولا مرتضیٰ دا پتر آیا ہے، اس حیدر کرار دا بیٹا آیا جڑے علی میان دے وچوں تلوار نکالن کو کاف دے اندر زلزلہ تاری ہو جاوے، جناب حیدر کرار دا شہزادہ آیا ہے۔ جناب مولا حسین پاک نے فرمایا عقل دیو نیو میں آپ نہیں آیا، مینوں تساں بلایا ہے، مینوں اپنا امام من کے بلایا ہے، مینوں اپنا رہبر من کے بلایا ہے، مینوں اپنا پیر من کے بلایا، مینوں اپنا امام تسلیم کر کے بلایا ہے۔ ظالموں اپنی اکھاں نو صاف کرو، اپنے سینیاں نو کشادہ کرو، کدے خون دے پیاسے بن گئے جے، جنوں اپنا امام سمجھ دے ہو، اپنا امام من دے ہو، خط بھیجے تساں میں آپ نہیں آیا، تواڈے بلان تے آئے اتمام حجت واسطے جملے بولے، لیکن وہ دنیا دے کتے سن انہاں تے کوئی اثر نہیں، دنیا دے کتیاں تے کوئی اثر نہیں۔ دولت سب کو جے، مال سب کو جے، لالچ دیتی گئی، حکومتاں دیتیاں جان گیاں، کرسی جائیداد دیتی جائے گی، سونے ہیرے جوہرات دیتے جان گے، کوئی امام دا لحاظ نہیں۔ آخر کر مولا حسین پاک دے مقابلے فرمایا لے آؤ جو تسی کرنا چاہندے ہو کرو۔ مولا حسین پاک دے مقابلے دے اندر ایک بڑا جری پہلوان جنوں ڈک کے اسے واسطے رکھیا گیا سی انہوں لے آندہ گیا۔ میرے مولا حسین پاک آپ دے سامنے آئے، تلوار اٹھان لگ گئے، سملن نہیں دیتا ہے آپ نے، کمیں سملن دیں دے علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ میرے مولا حسین پاک نے آنن فانن واسلے جہنم کیتا، آخر کر میں بڑے اختصار نہ عرض کروں، میرے حسین پاک دے سامنے جڑا آندا ہے آپ کٹ کے واصل جہنم کر دے جا رہے نے، کوفی فی النار جڑے نے صفاں دیاں صفاں بچھا دتیاں آپ نے، ادھر آنن فانن اے جناب ہر پاسے لاشے ہی لاشے نظر آ رہے نے۔ عمر سعد بول اٹھیا، اوے جان دے نہیں تسی یاد رکھو اے عام نہیں حیدر کرار دا پتر جے، اے مولا حسین اے حیدر کرار دا بیٹا ہے، تسی جان دے نہیں، یاد رکھو اے دے نال مقابلہ ایڈا آسان نہیں، ذرا جوان مردی دے نال مقابلہ کرو، دلیری دے نال مقابلہ کرو، مولا حسین پاک دے نال انج مقابلہ نہیں، یک بارگی نال حملہ کر دیو، کلے کلے کر کے نہ لڑو، ادھر جناب تلو تیراں دا میہ پہ جاندا ہے، ادھر توڑ تمی ہوئی ہے، کدی سواری باہر آوندی ہے، کدی سواری اندر جاندی ہے، کدی سواری باہر آوندی ہے، پھر سواری اندر جاندی ہے، آخر کر اینے تیر برسائے گئے، سواری بھی زخماں نال چکنا چور ہو گئی، مولا حسین تے بھی لا تعداد زخم آ گئے، کون زخم کون کرنے والے نے، اے بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والے سن، اے کون نے جڑے تیر مار دے پہنے، نیزہ ایک نے ماریا وچ سینے،
اے نیزا ایک نے ماریا وچ سینے پھر تیراں دا می برسون لگ پے اے ول کعبے سجدے کرن والے ہتھی اپنے کعبے نو ٹون لگ پے مولا حسین پاک سواری تو زمین تے تشریف لے آئے نے سواری جڑی باہر نکلی ہے ادھر ثانی زہرا نے تکیا فرمایا بھابی شہر بانو تیرا سواگ شہید ہو گیا میرا ویر شہید ہو گیا کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا او جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے مولا حسین خون دے نال جسم لت پت ہویا ایک ظالم اگے بڑھیا آ کے نیزہ پشانی وچ ماریا اس جگہ تے جس پشانی دی جگہ نو مصطفیٰ بوسے دے دے سن مولا حسین پاک زمین تے تشریف فرمانے آخر کر شمر لائن آ کے سینہ اطہر تے بیٹھ گیا فرمایا ظالمہ تینوں پہچان گیا ماں ویلا کیڑا ہے آکھیا جی جمعے دی اذان ہو چکی ہے فرمایا ظالمہ پیچھے ہٹ جا مینوں اپنے نانے دی دتی اذان دی لاج تے رکھ لین دے نانے دی دتی اذان دی لاج تے رکھ لین دے میں سید ہاں مینوں اپنے نانے جڑی کنا چ اذان پڑھی جو دی لاج رکھ لین دے پیچھے ہٹ جا آپ نے دو فرض ادا کرنا چاہے جس ویلے سجدے وچ سر حسین گیا وے اللہ اکبر سجدے وچ سر حسین گیا جاندیاں آسمان نے تکیا حور و غلامان نے تکیا لیکن یاد رکھو جاندیاں سب نے سر سجدے وچ ویکھے آئے میرے مولا حسین سر سجدے وچ رکھے آئے شمر لائن اگے بڑھیا آ کے ظلم دا خنجر چلایا سر مبارک نو تن تو جدا کر دیتا انا للہ و انا الیہ راجعون مولا حسین پاک شہید ہو گئے آپ دی شہادت عظمی ہوئی تو کی ہویا بیت المقدس دے قریب جتنے پتھر نے مورخین نے لکھیا کہ جڑا پتھر چک دے نے اس پتھر دے تھلوں تازہ خون نکلدا ہے اور آسمان 7 دن تک خون دی بارش برساندہ رہا اور اینی بارش برسی کہ مٹکے خون دے نال بھر گئے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میں خواب ویکھیا تے میں سرکار مدینہ امام الانبیاء نو ویکھنیاں کی ویکھیا ہے کار دیاں زلفاں مبارکاں کھلیاں نے پگڑی مبارک دے پیچ ٹھلے نے انج لگدا ہے جویں حضور کسی سفر تو آ رہے نے میں پوچھیا یا سیدی یا رسول اللہ کتھوں تشریف لے آ رہے ہو کسی سفر تو آ رہے ہو آپ دی ہاتھ مبارک دے وچ ایک بوتل وچ خون ہے آپ نے فرمایا شہید اے ام سلمہ میں اج کربلا دے وچ صبح دا موجود ساں تے میں اپنے پتراں دے خون نو ایس بوتل وچ چک چک کے پاوندا رہیا واں کربلا وچوں آیا واں یاد رکھو اے کربلا دا میدان مصطفیٰ دی ظاہری وصال مبارک تو 50 سال بعد سرکار دے وصال تو 50 سال بعد ایک کربلا معلی دا واقعہ پیش آیا ہے تو حضور فرما دے نے کہ میں کربلا وچوں آ رہا ہاں پھر ام المومنین ام سلمہ فرما دیا نے میں بھیجیا اپنے خدام غلاماں نو کہ پتہ کرو کہ پتہ چلیا کہ میرا بیٹا حسین کربلا دے وچ شہید ہو گیا ہے وہ آقا حسین پاک جدو شہید ہوئے آپ دے سر اقدس نو اند کر کے اٹھایا گیا نیزے دی نوک تے خولی دے ہاتھ وچ نیزہ ہے نیزے دی نوک تے چڑھا کے یزیدی جشن پہ منا دے نے یزیدی کتے جشن منا رہے نے مولا حسین پاک دا جسم اطہر پیا ہویا ہے ثانی زہرا پردہ اوڑھ کے تلوار ہاتھ وچ پکڑ کے خانوادہ رسول نو نال لے کے جس ویلے آئیاں آ کے کی ویکھیا میرے آقا حسین دا لاشا پیا ہویا ہے آقا حسین پاک دے لاشے نو ویکھ کے حضرت سیدہ شہربانو حضرت ثانی زہرا سیدہ زینب حضرت سیدہ سکینہ اپنے بابا دے سینے نہ لپٹ گئیاں اکھیا بابا آنسو بہا رہیاں نے شہزادی آقا حسین پاک دی ثانی زہرا کی عرض کر دیاں نے دوش نہ دیویں ویرن
تے اج بھین تیری مجبورے کتھوں لے آواں کفن میں تیرا شہر مدینہ دورے۔ میرے آقا حسین پاک آپ نے جام شہادت نوش فرمایا، لیکن یاد رکھو آقا حسین دا سر اقدس سجدے دے وچ کٹیا ہے، شہید سجدے وچ ہوئے نے۔ سرکار نے فرمایا جڑا جیڑی حالت مرے گا اسی حالت اٹھایا جائے گا۔ میرا ایمان ہے آقا حسین پاک 61 ہجری تو لے کے آج تک سر سجدے مبارک دے اندر ہے۔ آج تو لے کے قیامت تک، قیامت تو لے کے رب دے دربار دے وچ جدوں اٹھائے جانا ہے ادو تک مولا حسین جدوں اٹھن گے تو سر سجدے دے وچ ہوئے گا۔ آقا حسین پاک نے اس دین نو بچا کے دیتا، اس اسلام نو باقی رکھ کے دیتا، اس دین نو اپنی عظیم قربانیاں پیش کر کے اس دین نو بچا کے اپنے نانے دی امت نو دے چھڑیا۔ ہن انہاں امتیاں دا ہے کہ آیا کہ اے شمر دے نال، عمر ابن سعد دے نال، شمر دے نال، یا کہ ہرمل دے نال، یا خولی لعین دے نال، انہاں لانتیاں دے نال رل کے ساتھ دین والے بندے نے یا حسینی بندے نے؟ اے انہاں امتیاں دے واسطے دین تے بچا کے دے دیتا، تے دین دی قدر ہمیشہ وہی کرے گا جدے سینے تے حسینی درد ہوئے گا۔ ساڈا تے ایمان ہے یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی اعلان کرو فرشتے لکھ دے پین لکھ لین، یہ دل بھی حسینی ہے، یہ جان ہے، لکھ شکر کہ اپنا تو ایمان بھی حسینی ہے، لکھ شکر کہ اپنا تو، ہاں پڑھو، لکھ شکر کہ اپنا تو ایمان بھی حسینی ہے، رونق ہے مساجد میں حسنین کے صدقے سے، رونق ہے مساجد میں حسنین کے صدقے سے، ہر کاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے، ہر کاری کے ہونٹوں ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی۔ اللہ رب العالمین